مکان تو لا مکان تے کر مکان تو لا مکان تے کر مکان تو لا مکان تے کر حکومت مصطفیٰ دیے مکان تو لا جدہ جدہ ایمان باواز بلند مل کے آکھے گا مکان تو لا میرے نبی دی شان وچ باواز بلند مل کے آکھو مکان تو لا مکان تے کر مکان تو لا مکان تے کر حکومت مصطفیٰ دیے جتھوں مجرم بری ہوندے جتھوں مجرم بری ہوندے جتھوں مجرم بری ہوندے جتھوں مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دیے جتھوں گناہگاراں دی بخشش ہونی ہے اس عدالت دی گل ہے جتھوں مجرم بری ہوندے ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک فاستغفروا اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما جتھوں مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دیے مکان تو لا مکان تے کر مکان تو لا مکان تے کر حکومت مصطفیٰ دیے مکان تو لا مکان تے کر مکان تو لا مل کے سارے آکھو مکان تو لا تے کر مکان تو لا مکان تے کر اللہ کریم دا کروڑا مرتبہ شکر ہے اس پاک ذات نے لاریب ذات نے سانو ساریانو اپنے گھر بیٹھن دی توفیق عطا فرمائی اللہ کریم دا کروڑا مرتبہ کروڑا مرتبہ کروڑا مرتبہ شکر ہے کہ اس پاک ذات نے لاریب ذات نے پروردگار نے سانو ساریانو صحت و تندرستی والی زندگی عطا فرمائی اے اللہ دا انعام ہے اے اللہ دی کرم نوازی اللہ جنوں چاہے جدوں چاہے جس ویلے چاہے اپنے گھر بلا سکتا ہے کہ نہیں ویکھو تانوں ٹائم نہ توفیق اللہ دیندا تو تسی ٹائم نال آ جاندے آ کے او دے بوے دے سوالی بن کے بہندے ہو اور اے بھی طریقہ کار بھی اے ہی ہونا چاہیے ہے کہ ٹائم دے نال بندہ آوے ٹائم دے نال کو گل بات سنے کہ کسی مسئلے دی سمجھ وچ آوے اور بندہ اس تے عمل کرے کیونکہ عید الاضحیٰ ان قریب ہے اس دے حوالے دے نال ہی پچھلے جمعۃ المبارک دے اندر بھی نہ چیز نے کچھ مسائل بیان کیتے قربانی دے حوالے دے نال اور آج بھی انشاءاللہ قربانی دے حوالے دے نال چند مسائل بڑے ضروری اور اہم تواڈی خدمت پیش کرانگے دعا کرانگے کہ اللہ پاک
سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔